شیر پنجاب صاحب دا حکم ہے بس چند باتاں ذرا انی دیر وہ رڑی شڑی ہو جن تاکہ پھر شیر دا خطاب بھی سننا تے سانو بھی وہ واسطے تیاری کرنی چاہیے. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى. الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذکرک. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جس خالق و مالک نے پوری کائنات دا نظام خود آپ اکیلے پیدا فرمایا. ادھے بنان اندر ادھے چلان اندر کوئی بھی اللہ پاک دا حصے دار ساجی اور شریک نہیں. ان گنت لا تعداد بے شمار درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سید الاولین والآخرین شفیع المذنبین خاتم النبیین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس. رب العالمین نے حضرت انسان نو پیدا فرمایا اور پھر ایدی رہنمائی واسطے رشد و ہدایت واسطے انبیاء کرام علیہم السلام دا سلسلہ مبعوث فرمایا. مختلف اوقات اندر مختلف حالات اندر مختلف علاقیاں دے اندر مختلف قوماں اور قبیلہ دی طرف نبی اپنے اپنے وقت آندے رہے اور رخصت ہوندے رہے. لیکن قربان جائیے جدو پیارے پیغمبر علیہ السلام دی واری آئی اللہ نے سارے اصول اور ضابطے تبدیل کر دیتے. میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نہ کسی ایک قوم دی طرف نبی بن کے آئے نہ ایک قبیلے دی طرف نبی بن کے آئے نہ مختصر وقت واسطے نبی بن کے آئے بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام جہاں تک خدا دی خدائی رہے گی اس وقت تک اور اس مقام تک میرے مصطفیٰ دی مصطفیٰ رہے گی. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو عظمت شان اور مقام عطا فرمایا. کیا قسمت دے کہنے میرے اور تہنے کہ سانو رہبر اور رہنما بھی ملیا تو امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ رب العالمین دا قرآن اس بات دا تذکرہ فرما رہا. بسم اللہ الرحمن الرحیم. الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذکرك. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے پیارے جبریل علیہ السلام قرآن دی اس آیت دا کی معنی تو سیدنا جبریل امین علیہ السلام فرماندے نے اے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میں مشرق اندر بھی گیا تے میں مغرب اندر بھی گیا میں شمال و جنوب اندر بھی گیا لیکن اللہ نے جو عظمتاں تھانو عطا فرمائیاں کسی اور نبی دے حصے اندر نہیں آئے. وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اللہ اکبر سمجھان والا سمجھان دائی. وَزَمَّ الْإِلَٰهِ اسم النبی ما اسمعی اذ قال المؤذن فی الخمس اشہدہ
وشکلہ من اسمہ لیجلہ فذو العرش محمود وہذا محمد. اے مانا ورفعنا لک ذکرک. کوئی بندہ دارا اسلام اندر داخل ہونے والا رب دی کبریائی دا اعلان کردہ جب تک میرے پاک پیغمبر دی ختم رسالت دا اعلان نہیں کرے گا مسلمان نہیں ہو سکے گا. کوئی اذان کہنے والا مؤذن اذان کہہ رہا رب دی کبریائی دا کلمہ آلاپ رہا تب تلک اذان مکمل نہیں ہوئے گی جب تلک میرے پاک پیغمبر دی رسالت دی گواہی نہیں دے لے گا. مکبر تکبیر کہنے والا تب تلک اپنی تکبیر نو مکمل نہیں کر سکے گا جب تک رب دی کبریائی تو بعد میرے پاک پیغمبر دی رسالت دا تذکرہ نہیں کر لے گا. نماز پڑھنے والا رب دے سامنے کھلو کے اس رب دیاں تعریفاں بیان کرنے والا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. رب دے سامنے چکیا بندہ تے کی کہندہ ہے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی سبحان ربی العظیم. کتے اپنی پیشانی اللہ دے سامنے ناک رگڑ رہا اپنی پیشانی مالک دے قدمہ دے اندر رکھ کے کہہ رہا سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی. کتے رب العالمین دی کبریائی دے ترانے گا رہی ہے سبحان ربی الاعلی. قیام اندر رب دیاں تعریفاں کرنے والا رکوع اندر رب دیاں تعریفاں کرنے والا سجدے دے اندر رب دیاں تعریفاں کرنے والا تشہد دے اندر اس بات دا اعلان کرنے والا التحیات للہ والصلوات والطیبات. اے ساریاں عبادتاں رب العالمین واسطے اے رب دیاں کبریائیاں بیان کرنے والا نمازی نماز پڑھنے والا نماز مکمل نہیں کر سکے گا جب تلک میرے پاک پیغمبر تے درود و سلام دیاں برخاں نہیں برسا لے گا. پھر اسے واسطے تاساں اعلان کرنے دل لگدا نبی جی دے پیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ مینوں تروئی نہ پھرو شہراں دے وچ دل کردا میں روزے دے پاس ہواں اس جنت چوں کدی نہ اداس ہوا. لکھیا جاواں بلالاں زبیراں دے وچ لکھیا جاواں شہیباں خبیباں دے وچ دل کردا او دی جُتی او تو تخت قربان کر دیواں جے او چاوے تے پیچ 100 جان کر دیواں. میں خوش نہیں اینا خانگاہاں دے وچ دل لگدا نبی جی دے قدماں دے وچ. اللہ اکبر اللہ اکبر. میں قال اللہ قال الرسول منیا کفر شرک والے بتنوں میں ہتھی پنیا شر چھڑ کے تے حصہ لیا خیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ. رب العالمین دا قرآن تذکرہ فرما رہا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم
ربیع الاول دے مہینے اندر دنیا تے تشریف لے کے آئے. میرے پاک پیغمبر کس مقصد واسطے آئے, آپ کی مشن لے کے آئے. اللہ رب العالمین دے قرآن دا تذکرہ, الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر. میرے پاک پیغمبر نیکی دی دعوت دینا ہے. اللہ اکبر. لوگاں نو شرک تو بچان واسطے آئے, لوگاں نو بدعت تو بچان واسطے آئے, در در دے پجاریاں نو ایک در تے چوکان آئے. اللہ اکبر. یاد آئے مولانا محمد حسین شیخ اوپری کہو رحمت اللہ علیہ, وہ اپنی زبان چ بولیاں بول دے سن. لوکو مکے چن چڑیا جگلو ہوئی, سونا کفر دی اوے رات مٹانے آیا. لوکو مکے چن چڑیا جگلو ہوئی, سونا کفر دی اوے رات مٹانے آیا. راہوں پلیاں جاندیاں رائیاں نو گلی باغ وحشت وخانے آیا. راہوں پلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخانے آیا. گوتے کھاندیاں بحر ظلمات اندر ہاتھ پا شفقت بننے لانے آیا. اللہ خالق و مالک قرآن و سنت دی سمجھ عطا فرمائے. میرے پاک پیغمبر کی مشن لے کے آئے, کس واسطے دنیا تے تشریف لائے, آپ دی بے صدہ مقصد کیا. اللہ قرآن و سنت دی روشنی اندر سمجھنے دی اور عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.